حاجی جی، انج ہونا نہیں چاہیدا۔ السلام علیکم جی، کی حال چال ہے سب دا؟ ٹھیک ٹھاک ہو؟ خیریت نال؟ اللہ پاک نے میرے امان اللہ نوں سدھے پاسے لایا، نماز پڑھدا ہے۔ کیہڑی؟ باجماعت؟ باجماعت۔ تے ایہدے چ حاجی کوئی اگے میں کوئی برا ساں؟ نہیں، میں برے دی گل نہیں کیتی، میں چنگے کم دی مزید چنگا کیتا۔ مزید چنگا کیتا۔ اونج کی تہاڈا کوئی بھائی ہے، پتر بھتریا کی کوئی؟ اللہ پاک زندگی دئی، تندرستی دئی، اللہ حرامدیاں توں بچائی۔ آمین۔ اپنے حفظ و امان چ رکھے۔ ایدھر ویکھو ہاں، ساڈے ماشاءاللہ بزرگ نیں جی، اللہ پاک ایہناں نوں زندگی دے۔ دعاواں دے۔ تے چلو وڈیاں ہون دے تے سیانے وی ہو جان دے انشاءاللہ۔ شاباش، شاباش۔ کیوں جی حاجی جی؟ تے حاجی سونے دا کم کردے ہو ماشاءاللہ؟ اچھا، سونے دا ہی کردے ہو۔ حاجی ہوراں نوں میں آرڈر دینا بڑا وڈا جیہا۔ انشاءاللہ کراں گے۔ ٹاپس بنوانے نیں تہاڈے کولوں حاجی جی۔ لو جی، میری یوٹیوب فیملی آہندی ہے کہ تساں تے بھائی وزن گھٹانا کوئی نہیں تے حاجی صاحب گھٹان دے، کیونکہ اوہناں the diet plan صحیح، اوہ کھاندے کجھ نہیں۔ ایمانداری دی گل جے، پوری پلیٹ کھا گئے جے چپس دی۔ ایہہ ویکھ لوو نال کیچپ۔ چار پنج بندے آں۔ کیہڑے چار پنج بندے؟ چوہدری دلاور ہے، چوہدری صاحب نیں، بٹ رہی۔ ہاں جی، تساں کنے کر پیس چکے ہونے نیں ایمانداری؟ تن توں چار پیس چکے۔ چوہدری صاحب، تسی کنے کر چکے ہونے نیں؟ میں کوئی 10 کو کھادے۔ 10 تے 3، 13۔ تے 11 میں کھا لئے۔ او نہیں حاجی جی، 11 نہیں، انج نہیں۔ اچھا، سلام دعا تے کرو نا ساریاں نال، کوئی دعا شعا دیا کرو پہلے۔ ایدھر پہلے کھاد لئی۔ السلام علیکم دوستو، حاجی نوں بڑا پسند سی۔ ہاں جی، چلو جی۔ میں دوستو۔ ٹھہر جاؤ، ٹھہر جاؤ، ٹھہر جاؤ۔ کڈھیا کوئی نہیں بھاجی۔ آندا حاضری آ کے رنگ پھر لگ گئی ہے۔ اچھا، آ ذرا سلام دعا تے کرو نا جی۔ السلام علیکم۔ کی حال چال ہے ساریاں دا؟ حال چنگا، تسی بھین کھا پی سارے جاندے نیں، پا میرے کلے۔ کی کردے؟ کتھے کھا؟ لڑائی کرانی جی میری۔ اوہ لڑائی کی، گھر جا کے تساں چودھری گیا ساری۔ پے میرے تے گئی، اوتھے انج کیتا جے ویاہ تے۔ ایمانداری دی گل ہے، حاجی ہوری پورے چپس ٹیبل دیاں ہڈیاں میرے کلے آ دھریاں نیں۔ اوئے حاجی جی، اوہ تساں کھادی سی۔ میں نہیں کھادی۔ چکو قسم تساں۔ اک ادھا پیس کھادا۔ اک ادھا پیس کھادا نا۔ چلو جی، چھڈو پر جی۔ چلو گل تے سنو نا۔ لو جی، ہن گڑ کھان لگے جے، کھادا پیتا ہضم کرن لگے جے۔ ملک ہوراں دے دفتر وی یا ایتھے وی جدوں وی کدی کیتی ہے، جس ٹائم بھار آ اوہنوں پارٹی پاہڑی، اوہ بندہ بولیا نہیں اگوں۔ چوہدری توں 500 واری کیتی ہے، توں اج تائیں پارٹی نہیں۔ حاجی جی، ہن گڑ کھا لین لگے ہو؟ 500 واری کیتی ہے، اج تائیں نہیں ہوندا۔ ہاضمے واسطے چنگا نا، ویری گڈ۔ مینوں لے چلو۔ ایدھر کر، ایدھر کر۔ ایہہ ویکھو ہن آہندے نیں میں کچھ نہیں کھاندا، پہلے حلوہ کھا لیا نیں، ہن پتیسا وی آہندے نیں ایتھے رکھ دے۔ تے جیہڑا گڑ مویا کھادا اوہ زہر ہے؟ اوہ تھوڑا کھادا، اوہ کی سی؟ نہیں، ہن نہیں لوڑ۔ اوہ پتیسا کھاؤ۔ ایہہ حاجی جی ویکھو، چار مغز لگے نیں اوہدے تے، بہترین جیہا پتیسا ہے۔ رکھ اوتھے حاجی۔ چل ٹشو کڈھ کے اوہدے تے دھر دے۔ چاواں چلن دیاں اج۔ سرکار آ جان نا، سرکار آ جان، سرکار آ جان نا تے دفتر تے نا انج نا رولے ہی پے جاندے نیں۔ سرکار واسطے لنگر جیہڑا ہے نا چل جاندا ہے بھائی۔ ماشاءاللہ جی، کی لیندا جے؟ او ماشاءاللہ، ماشاءاللہ، پاستا آ گیا۔ سرکار، ایہدے چ بوٹیاں وی ہیں نیں۔ گل پتہ کی بٹ صاحب، کھانا تے سارے آ نا، تے پے میرے کلے تے جانا۔ ساریاں کوئی نہ، چلو کھانا تے تھوڑا پیندا نا، میں نال بیٹھے آں۔ بھائی چوہدری گل جنے والی کیتی آ۔ ہاں جی، ہاں جی۔ اوئے تسی سارے تھوڑا تھوڑا پا لو، حاجی ہوری ایہدے چ کھا لیندے نیں۔ حاجی جی۔ او حاجی ہوراں واسطے چمچا وی گھروں لے آیا۔ اچھا، فورک لے کے آئے، کانٹے شانٹے آ گئے نیں۔ السلام علیکم جی، یاروں کی سواری ابھی نکل پڑی ہے گول گپے کی۔ گول گپوں کی ریڑھی لگی ہوئی ہے جناب، کھانے ہیں جس جس نے تو آ کے کھا سکتا ہے، پیسے بھائی دیں گے انشاءاللہ سے۔ تے ٹریفک ایتھے ساڈے فضول جیہی ہوندی اے، تے ایتھے گڈی چلانا جیہڑا نا، اک ٹیکنیک، اک آرٹ اے، یقین کرو۔ اوئے ہوئے ہوئے، بہت مشکل پریشانی ہوندی اے گڈی کڈھنا وی۔ تے جا رہے آں کتھے آں، میں نہیں بتاؤں گا۔ ہاں جی، کی حال چال ہے سب دا؟ خیریت نال ہو، ٹھیک ٹھاک ہو؟ میں کرنی سی گراسری گھر دی، کچھ سامان وغیرہ لینا سی تے میں آ گیا واں جی جی مارٹ۔ تے میں کہیا چلو اج اپنی وی شکل وہا ہی دئیے۔ سو گراسری کرنے آں، لسٹ تے بڑی لمی چوڑی ہے۔ تے let's go, let's see، تے انجوائے کر ہی لینے آں متے۔ شاپنگ میری تقریباً کمپلیٹ ہو گئی ہے، بل بن رہا ہے۔ ایک دفعہ ان کا سسٹم ہینگ ہو گیا تھا، دوبارہ سے بھائی کو محنت کرنا پڑی ہے، انہاں دی مہربانی۔ میں کہیا ایہناں نوں کوئی ودھ نہ بل لگ جائے۔ گروسری لے کے آیا تھا اور پھر میں گھر چلا گیا۔ پھر میرا اک پریا پنچایت دا اک ٹائم سی اور اللہ دا شکر اے، شکر الحمدللہ، اک جگہ دا تنازعہ سی تے اوہ تقریباً 12 سال توں چل رہیا سی تے الحمدللہ اوہ اساں کلیئر کیتا، لیکن میں اوہدا کلپ نہیں بنایا۔ تے میں بہت اللہ دا شکر ادا کر رہیا کہ اللہ پاک نے توفیق دتی تے ایہہ کم ہویا۔ خوش رہوو، آباد رہوو تے دعاواں چ یاد رکھیو۔ رب راکھا۔